اوئے ہاں بھائی، اوہ عشق چ تاں ملنگ ہوئے بڑے لوکی ویکھے نیں، پر سوہریاں تے گیا بندہ ملنگ ہویا پہلی واری ویکھیا اے۔ او خیر تے آہی؟ بس یار، کی دساں تینوں۔ کی ہویا جی؟ بڑے چاء نال میں عید کرنا سوہرے۔ اچھا۔ تے میں گیا واں، اوہناں نے مینوں کھلون ای نہیں دتا۔ کیوں؟ اوہ کدی گوشت لے آیا، کدی قیمہ کرا لیا۔ ہاں۔ اوہ آہ گنڈھے پھڑ لیا، کدی ٹماٹر لے آیا، ہیں؟ تے جدوں روٹی کھان بہی دا سی، ہاں۔ سس میری بڑے پیار نال کہندی، "پتر، اوتھے اک بوتل پھڑ لیا۔" اچھا۔ ہیں؟ تے آہ جدوں میرے کول پیسے مک گئے، ہاں۔ تے سس میری کہن لگی، "پتر، عید مک گئی اے، ہاں۔ تے ہن توں جا۔" ہاں۔ تے فیر آیا کس طرح ویں؟ اوئے راہ چ آہ ویکھ جھولا منگے اک ملنگ کولوں۔ ہاں۔ تے منگ تنگ کے کرایہ بنا کے میں گھر آیا۔ آہ تینوں میرے نوں نصیحت اے بھائی، سوہرے نہ جائیں۔ میں تاں کدی وی نہیں جاندا۔ توبہ کر بھائی، ایہہ کم نہیں۔ میں اگوں توں عید کرن جاواں تے میں بس کی آکھاں تینوں۔ ہن فیر کم لگنا ای۔ آہ دیہاڑی تے لا فیر ہن۔ آہو یار، کم لگنا اے۔ اوئے لا چھڑے، میری وی بے عزتی کرائیں گا توں۔ جا گا لا گیا۔ اوہناں آکھنا کتھوں منگن والا لا لیا۔ بس۔ ایہہ نہیں پتا سوہریاں دا پھنڈے آ۔